أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. ففروا إلى الله إني لكم منه نذير مبين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. بشیر بنیا یو نذیر بنیا آمینہ دا لال ساڈا پیر بنیا. بشیر بنیا یو نذیر بنیا آمینہ دا لال ساڈا پیر بنیا. درے یتیم نو امیر منیا آمینہ دا لال ساڈا پیر بنیا. آیا اے پیارا تے پیار کریے سونے دی نبوت دا اقرار کریے. آیا اے پیارا تے پیار کریے سونے دی نبوت دا اقرار کریے. دیکھو اسلام دی جاگیر بنیا دیکھو اسلام دی جاگیر بنیا آمینہ دا لال ساڈا پیر بنیا. آمینہ دا لال ساڈا پیر بنیا. سونیاں حلیمہ اُتے آیاں گھڑیاں رحمتاں نے اودے گھر لائیاں جڑیاں. سونیاں حلیمہ اُتے آیاں گھڑیاں رحمتاں نے اودے گھر لائیاں جڑیاں. پیاری بی بی شیما دا او ویر بنیا آمینہ دا لال ساڈا پیر بنیا. درے یتیم نو امیر منیا پیر ساڈا ویکھو بدر منیر بنیا. فتح مکہ ہویا کافر گھبراوندے معافی دا اعلان آقا فرماندے. فتح مکہ ہویا کافر گھبراوندے معافی دا اعلان آقا فرماندے. معافی دا اعلان آقا فرماندے. بڑا رحیم تے کریم بنیا بڑا او رحیم تے کریم بنیا. پیر ساڈا بدر منیر بنیا. درے یتیم نو امیر منیا آمینہ دا لال ساڈا پیر بنیا. کراں تعریف کی میں سونے پیر دی اللہ سونے ہاتھ کیتی تصویر دی. کراں تعریف کی میں سونے پیر دی اللہ سونے ہاتھ کیتی تصویر دی. حسن و جمال دی اخیر بنیا
حسن و جمال دی اخیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا در یتیم نو امیر منیا بدر منیر ساڈا پیر بنیا بشیر بنیا یو نذیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار انسان دے اعمال دیاں دو قسموں یا تے اچھے اعمال ہوندے یا پھر برے اعمال اور اس بات تمہیں کسی باخبر ہو اچھے اعمال دی جزائے اور برے اعمال دی سزائے بندہ کم اچھے کرے گا اجر پائے گا کم برے کرے گا گناہگار ہوگا اور یہ بھی بات تسی سمجھ دیو کہ اچھے اعمال دا نتیجہ اللہ تعالیٰ نے جنت رکھا ہے اور برے اعمال دا انجام اللہ نے جہنم رکھا انسان دی یہ فطرت ہے اتنی دیر تک بندہ کوئی کام نہیں کرتا جنی دیر تک انہوں او دے فوائد و ثمرات سمجھنا اونی دیر تک بندہ کسی کام تو باز بھی نہیں آندا جدوں تک بندے نوں او دے نقصانات نہ نظر انسان دی اس فطرت نوں سمجھدیاں اور جانچدیاں ہویا اللہ تعالیٰ نے جتنے نبی دنیا اندر کھلائے نے سارے نبیوں نوں اللہ نے بشیر بھی بنایا ہے اور نذیر بھی بنایا یہ ہر نبی دی صفت اچھے اعمال کرنے والے انہوں بشارتاں دیتیاں اور برے اعمال کرنے والے انہوں دے انجام تو آگاہ بھی کیتا ہے اللہ دے عذاب تو ڈرایا بھی بشیر دا معنی ہے بشارتاں دینا نذیر دا معنی ہے اللہ تعالیٰ دے عذاب تو ڈران والے آگاہ کر ہر نبی نے اپنی قوم نو اپنی امت نو یہ پیغام دیتا ہے کہ اگر تسی اچھے اعمال کرو گے تو دے واسطے پھر خوشخبریاں نے تواڈے واسطے بشارتاں نے تواڈے واسطے اگر تسی اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں چ وقت گزارو گے تو پھر یاد رکھو عذاب بھی تواڈے جدوں بندے نو احساس ہو جائے پتہ چل جائے کہ میں عمل کراں گا تے مینوں دی جزا ملے گی تے پھر انسان دی فطرت بندہ مزدوری ادوں کردا ہے جدوں پتہ ہوے بھی شام نو کچھ لبے گا تے جدوں بندے نو معلوم ہو جائے کہ جڑا میں کام کر رہا ہاں ایندا انجام دردناک ہے ہیبتناک ہے ایندا انجام برا ہے تے پھر ہی بندہ اس کام تو باز آئے گا اگر انبیاء نو اللہ بشیر اور نذیر نہ بنا دے تو پھر لوگوں نو پتہ ہی نہ لگتا بھی جڑے عمل کر رہے ہیں انہاں دی سزا ہے یا جزا ہے لہذا اللہ رب العالمین نے انبیاء علیہ السلام نو بشیر بھی بنایا اور نذیر بھی بنایا پچھلے خطبہ جمعۃ المبارک اندر میں تانوں بعثیت مبشر عرض کر چکے ہیں کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم خوشخبریاں سنان والے مبشر بن کے آج دے خطبہ جمعۃ المبارک اندر وعدے با مطابق رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثیت نذیر آپ نذیر نے نذیر دا لغوی معنی ڈران والے مگر ادب دا تقاضا ہے کہ ادا ایمانی نہ کیتا جائے حضور ڈران والے یہ الفاظ اچھا نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادا معنی ہے جو محدثین نے کیتا مفسرین نے ادا معنی کیتا کہ اللہ دے عذاب کو آگاہ کرنا اللہ دے عذابہ تو ڈرانا
کہ بھئی یہ عمل نہ کریا جے، یہ کام نہ کریا جے، انہاں دا انجام برا ہوئے۔ آؤ اس سے حوالے نال چند معروضات بڑے سامنے عرض کراں۔ اللہ کو دعا ہے کہ رب العالمین سانو سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ فَفِرُّوا إِلَى اللَّهِ إِنِّي لَكُمْ مِنْهُ نَذِيرٌ مُبِينٌ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن بیان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ۔ مولا کریم فرماتے ہیں اسی ہر چیز دا جوڑا جوڑا بنایا ہے، ہر چیز نو دو دو بنایا ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں لعلکم تذکرون، تاکہ تسی غور و فکر کرو، تاکہ اللہ دی وحدانیت نو سمجھو۔ اللہ نے جتنیاں مخلوقاں بنائیاں، جتنیاں چیزاں بنائیاں، خالق کائنات نے ہر چیز دا جوڑا جوڑا بنایا۔ اے دیتے اللہ فرماتے ہیں تانوں فکر کرنا چاہیے، غور کرنا چاہیے اور سمجھنا چاہیے رب دے بنائے نظام نو۔ اگر اسی فکر کریے، غور کریے نا، سانو سمجھ آندیے اللہ تعالی نے مرد بنایا تے نال اللہ نے عورت بھی بنائیے۔ اللہ رب العالمین نے ہر چیز دا جوڑا جوڑا بنایا ہے۔ کلے نہ مخلوقات دے اندر نہیں، جاندار چیزاں دے اندر ہی نہیں، بلکہ تسی غور کرو نا، اللہ نے زمین بنائیے، اللہ نے آسمان بھی بنایا ہے، اللہ تعالیٰ نے دن بنایا ہے، اللہ نے رات بھی بنائی ہے، اللہ تعالیٰ نے اندھیرا بنایا ہے، اللہ نے روشنی بھی بنائی ہے۔ اللہ رب العالمین نے حضرات محترم دنیا بنائیے، اللہ نے آخرت بھی بنائیے، کائنات دے رب نے ہر چیز دا جوڑا جوڑا بنایا ہے۔ اگر اسی غور کریے نا، دو گلاں سانو غور نال سمجھنیاں چاہیدیاں نے۔ پہلی گل اے وے اللہ نے جنیاں چیزاں بنائیاں جوڑا جوڑا بنایا، ہر چیز دا جوڑا ہے۔ اگر میرا اللہ وحدہ لا شریک ہے، اللہ کی بیوی کوئی نہیں، اللہ اکبر، اللہ وحدہ لا شریک ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ رب العالمین دی ذات وحدہ لا شریک ہے، اللہ دا کوئی شریک نہیں، کوئی ہم پلہ نہیں۔ گل غور و فکر کرن دیئے۔ پھر دوسری گل حضرات محترم اللہ تعالیٰ نے ہر چیز دا جوڑا بنایا ہے۔ ہمیں اللہ نے حیات بنائیے، انج اللہ نے موت بھی بنائیے۔ اللہ فرماتے ہیں الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ ہر چیز دا جوڑا جوڑا ہے، فرمایا موت نو ہی بنایا اور حیات نو ہی بنایا۔ سمجھو انہاں گلاں نو، اگر اللہ نے زندگی دیتی ہے تے اللہ نے موت بھی رکھی جے، موت بھی آن والی ہے۔ اگلی گل تے غور کریا جے، ہر چیز دا جوڑا جوڑا ہے۔ اے جڑی دنیاوی زندگی ہے، دنیاوی زندگی ہے، اللہ اکبر، اس دنیاوی زندگی دا جوڑا کی ہے، اے دا جوڑا آخرت والی زندگی ہے، اخروی زندگی ہے۔ اللہ اکبر، حضرات محترم، اے زندگی ایتھے موت آنی ہے، بس ایتھے ختم نہیں کہانی ہو جانی۔ اللہ تعالی نے نہ دونوں جوڑیاں نو ملانا ہے، ایک دن آنا ہے۔ اللہ رب العالمین نے سڑے تے موت دے آنی ہے، پھر اللہ نے سنو کھڑیاں کرنا ہے۔ کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔
مولا کریم فرماتے نے بے شک اللہ فرماتے نے میرے بندیو کیویں میرے نال کفر کر دے جے کیویں میریاں نافرمانیاں کر دے جے حالانکہ تسی مردہ اور بنجر زمین سی میں تانوں دے وچوں انسان بنایا اشرف المخلوقات بنایا پھر اے نہ سمجھیا جے کہ ایتھے بنا کے تانوں سندر بے موار چھڑ دیتا ہے بلکہ فرمایا تڑے تے موت آئے گی ثم یمیتکم پھر تڑے تے موت آئے گی ثم یحییکم پھر ایتھے ہی کہانی ختم نہیں ہوئے گی ثم یحییکم پھر تانوں زندہ کیتا جائے گا ثم الیہ ترجعون پھر تانوں اللہ دی عدالت لے آندا جائے گا غور کرنے والی گل ہے اللہ اکبر اس بات تے فکر کرنے والی گل ہے اللہ رب العالمین فرماندے نے وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ اسی جناب ہر چیز دا جوڑا جوڑا تاں بنایا ہے تاکہ تسی غور و فکر کرو انہاں گلاں تے اللہ اکبر پھر فرمایا فَفِرُّوا إِلَى اللَّهِ تاکہ غور و فکر کر کے پھر تسی اپنے اللہ پر رجوع کرو اللہ بلاؤ جا کے تنو غور کرو گے پتہ لگ جائے گا اے زندگی تیار سی زندگی ہے اسی آخرت کی کمائی کرنی ہے اسی اپنے رب نو راضی کرنا ہے پھر فرمایا دوڑو اپنے رب دی طرف رجوع کرو اپنے رب دی طرف اپنے رب نو راضی کر لو کہ اللہ رب العالمین فرماتے نے انی لکم منہ نذیر مبین مولا کریم فرماتے نے اللہ اکبر فرمایا سونیا تسی انہاں نوں دسو نہ اعلان کرو نا اللہ تعالی نے مینوں نذیر بنایا یعنی اللہ دے عذاب تو ڈران والا آگاہ کرنے والا کھلم کھلا میرے پیغمبر نذیر بن کے آئے یعنی اللہ دے نبی نے ہر معاملے دے اندر اپنی امت نو مطلع کیتا ہے خبردار کیتا ہے اللہ اکبر میرے آقا کریم لوگاں نوں ڈران والے بن کے آئے ایک مسئلہ ہی سمجھ لو میرے پیغمبر نو اللہ نے نذیر بنایا ہے اللہ اکبر نذیر دا معنی آگاہ کرنے والا ڈران والا ہے نذیر دا معنی یہ نہیں ہے کہ بندیاں نو پھاڑ پھاڑ کے سختی دے نال زبردستی دین تے چلایا جائے نذیر دا معنی ہے لوگاں نو آگاہ کیتا جائے نذیر دا معنی ہے لوگاں نو تبلیغ کیتی جائے انہاں نو انہاں دے جناب گندے اعمال دا انجام دسیا جائے تاکہ لوگ اندر فکر پیدا ہوئے لوگ اپنی آخرت دا سوچن لگ جان تے میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے نذیر ہون دا حق ادا کیتا میرے پیغمبر نے اپنی امت نو آگاہ کیتا ہے آن والے انجام کو آگاہ کیتا ہے عذاب قبر دے معاملات کنے دسے میرے پیغمبر نے دسے موت دی سکرات کنے بیان کیتیاں میرے پیغمبر نے بیان کیتیاں دن قیامت آئے گا کی عالم تے کی کیفیت ہوئے گی کنے بیان کیتا میرے پیغمبر نے بیان کیتا میدان معاشر دے اندر کتنی سختی ہوئے گی تے کتنا طویل دن ہوئے گا سورج کیویں لوکاں نو تپائے گا کنے دسیا میرے پیغمبر نے آگاہ کیتا پل سراب دا اوکھا مرحلہ کنے بیان کیتا میرے پیغمبر نے بیان کیتا جہنم دیاں ہول ناکیاں تے جہنم دیاں سختیاں کنے دسیاں کنے بیان کیتیاں میرے پیغمبر نے بیان کیتیاں اللہ فرماتے نے انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ تعالیٰ فرما دینے اسی اپنے پیغمبر نو شاہد بنایا مبشر بنایا اور نذیر بنایا ہے آگاہ کرنے والا اللہ دے عذاب تو ڈران والا بنایا ہے کہ میرے پیغمبر نے آگاہ کیتا نبی پاک علیہ السلام نے دنیا دے اندر بھی جنہ دا برا انجام ہے انہاں نو ہی آگاہ کیتا ایسے اعمال تو ہی آگاہ کیتا تے آخرت دے اندر جنہ دا برا انجام ہے انہاں نو ہی آگاہ کیتا ہن توجہ کریا
جے غور کرے جے مسلمان بھائیو جو ابن ماجہ دی روایت سنان لگا نبی پاک علیہ السلام نے فرمایا 3 عمل انج دینے 3 گناہ انج دینے جنہ دا اللہ اکبر جنہ دی سزا آخرت تے ملنی ہے اللہ انہ دی سزا دنیا چوی بندیانو دیندہ ہے 3 گناہ انج دینے 3 گناہ جنہ دی سزا دنیا تے بھی بندے نو ضرور مل دیئے اللہ اکبر اج غور کرنا ہے اس گل تے ساڈے تے پریشانیاں دیاں نے مصیبتاں دیاں نے دکھاں دا سامنا کرنا پیندا ہے کہ اسی سمجھنے ہیں شاید اللہ دی ازمائش ساڈے تے چلدی پئی ہے کدی اپنے گریبان چاتی ماریا کر اے بھی نوٹ کریا کر کہ سارے کام میرے ہتھاں دی کمائی تے نہیں بنے ہوئے کدی غور کریا کر کہ سارے کام میرے گندے اعمال دا نتیجہ کر کے تنی میرے تے عذاب آئے پہ اللہ اکبر اے جو آئے دن زلزلے آندے نے آئے دن طوفان آندے نے آئے دن سیلاب دی وجہ کر کے پنڈاں دے پنڈ تے شہراں دے شہر غرق ہو جاندے نے یہ ساریاں چیزاں کس واسطے نے غور کرے آج حدیث مبارکہ تے آقا فرماتے نے 3 گناہیں جو دینے جنہ دی سزا اللہ دنیا تے بھی بندیاں نو دیا کردائے پہلا گناہ فرمایا جڑا بندہ ماں باپ دا نافرمانے ماں باپ دی نافرمانی کردائے اللہ اکبر اتنی دیر تک بندے نو موت نہیں آنی جتنی دیر تک اے ذلیل نہ ہوئے جتنی دیر تک رسوا نہ ہوئے ماں باپ دی نافرمانی کرنے والا تے ماں باپ نو تکے مارنے والا لعین آدمی اللہ اکبر دنیا تے بھی ذلیل ہوئے گا آخرت دے اندر بھی ذلیل ہوئے گا فیصلہ باپ دے میرے نوجوان بھائیوں میریوں بہنوں ماں باپ دیاں نافرمانیاں نہیں کرنیاں ماں باپ دی حکم عدولی نہیں کرنی ماں باپ دا دل نہیں توڑنا ہاں اگر ماں باپ قرآن و سنت دے خلاف کوئی حکم دے دیں پھر انہاں دی تابعداری تواڈے تے فرض نہیں پھر تسی اللہ دے رسول دی گل مننی ہے اگر دین دے اندر رہ کے شریعت دی تابعداری کر دیاں او کوئی بھی تانوں حکم دین تے پھر ماں باپ دی تسی تابعداری ضرور کرنی ہے ماں باپ دے نال بدتمیزی نہیں کرنی اللہ اکبر میں ویکھنا معاشرہ حیران ہو جانا پچھلے دن اندر ویکھیا تسی میڈیا دے ذریعے حضرات محترم پاک پتن دے علاقے دے اندر ایک نوجوان ایسا خبیث آدمی انہیں اپنے باپ نو جتیاں نال ماریا اپنے باپ نو دروازے چ ماریا اپنے باپ نو لتاں نال ٹوٹے مارے اللہ اکبر اے نافرمانی نہیں تے اور کیے اے ماں باپ نال ظلم تے زیادتی نہیں تے اور کیے اے جنہ ماپیاں ساری زندگی دا سرمایہ تیرے اوتے لایا تو انہاں دے اگے ہی بولن لگ جانا ہے تسی غور کرو نا اللہ دے قرآن تے اللہ فرماتے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما مولا کریم فرماتے ہیں کسے معاملے دے اندر اللہ اکبر ماں باپ دے سامنے تو اوف دا جملہ بھی نہیں بولنا غور کرو نا یار اللہ کہتا ہے اوف دا جملہ بھی نہیں بولنا تے جڑا بندہ اپنے باپ نو جتیاں ماردا پیا ہے جڑا اپنے باپ نو تکے ماردا پیا ہے تے اپنی ماں نو گالیاں دیندا پیا ہے اے دا کی انجام ہوئے گا اللہ حکم دیندے نے کسے معاملے اندر کوئی گل تیرے تے جناب تینوں گوارا نہ بھی ہوئے نا تیرے نال کوئی زیادتی بھی ہو جائے نا تے ماں باپ دے سامنے اوف بھی نہیں کہنا اوف بھی نہیں کہنا اے ظالم جتیاں ماردا پیا ہے حضور فرماتے نے ایسا بندہ دنیا چ بھی ذلیل ہوئے گا آخرت چ بھی ذلیل ہوئے گا لہذا ویر جی ماں باپ نال بدتمیزی نہیں کرنی ماں باپ دا دل نہیں توڑنا ماں باپ نال زیادتی نہیں کرنی حیا کریا کر اپنے ماپیاں دی قدر کریا کر اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو پہلا بد نصیب جنوں دنیا تے بھی اودے گناہ دی سزا ملدی ہے او ماں باپ دا نافرمان جے تے دوسرا بد نصیب نبی پاک فرماندے جڑا بندہ قطع رحمی کردا ہے اللہ اکبر رشتے ناتے توڑدا ہے اس بندے نو دنیا تے بھی اس چیز دی سزا ملدی ویندے نہیں تسی سارے نال اندے نال بھی لڑائی ہوندے نال بھی لڑائی اج بیمار پیا تے پوچھدا ہی کوئی نہیں
اج جنازہ جا رہے ہو بندے ہی کوئی نہیں سنے دے جنازے نال 4 بندے لے کے گئے میت نوں انہیں کڑی کسے نال بنا کے رکھی بندے جواب نہیں دیندے ایدی بندی نہیں سی کسے نال ہر بندے نال اندی بگڑی ہر بندے نال بدتمیزی ہر بندے نال لڑائی ہر بندے دے سامنے فتنہ اللہ اکبر جڑا بندہ کتے رحمی کردہ ہے کتے رحمی اس بندے نو بھی دنیا تے سزا مل دیئے وہ بندہ بھی دنیا جلیل ہوندہ جے پھر جدوں انہیں کسی دے قریب نہیں جانا تے اے دے قریب کنے آنا ہے اللہ اکبر لہذا بھی میرے مسلمان بھائی کتے رحمی نہ کریا کر حضور فرماتے ہیں لا یدخلون الجنہ وہ بندہ جنت چ نہیں جائے گا جڑا بندہ کتے رحمی کردہ ہے یعنی رشتے ناتے توڑ دائے نا میرا بھائی رشتے ناتے نہ توڑیا کر صلہ رحمی کریا کر صلہ رحمی نہیں جیوں نے میرا زیادتی بڑی کی تھی جدوں آپ ہی نہیں ساڑھے نل بڑھاندہ اسیوں دے پیچھے کیوں چڑ گئے نبی پاک نے ایک سے آپ ہی نے کیا اللہ دے نبی جی ایک میرا عزیز ہے وہ آپ ہی میرے تو دور جاندہ ہے میں نل بینا گوارا نہیں کردہ میں نل بولنا گوارا نہیں کردہ میں کی کرا اللہ اکبر دے قریب ہوا یوں چھڑ دے ماں کہ حضور فرمان دے نوی تے صلہ رحمی کیا جاندہ ہے او دور جاوے تو دے قریب جا او نفرت وخاوے تو محبت وخا صلہ رحمی تے نوی کیا جاندہ ہے اے صلہ رحمی نہیں سلام ہوئے جی وعلیکم السلام ہاں جی کی حال ہے جی بالکل ٹھیک ہاں جی ایک دوجہ اے لین دین ہوندہ ہے اے صلہ رحمی نہیں ہوندی اے لین دین ہوندہ جی صلہ رحمی کرنی ہے صلہ رحمی او تے نرزے حتی بھی کر لوے تو در گزر کر جا اجر تینو رب نے دینا ہے اس بندے تو امید نہیں رکھنی اللہ دے آجر دا اللہ اکبر اند اللہ ماجور ہو جایا کر اللہ کریم تیرے تیرا دیو جانگے اللہ اکبر تنو ایک اللہ دے ولی دی گل سنا ماں اسی تے نکیاں نکیاں گلہ تے لڑائی کر کے ہمیں جی میرے سامنے اچھا بول پہ آئے بس میں بلانا نہیں مرنے پرنے چھڑ دیتے مولانا عبدالمنان نور پوری رحمہ اللہ ہے گجرہ والا دے بہت بڑے عالمی دین میری جماعت دے شیخ الحدیث اللہ اکبر ولی کامل گزرے نے انہوں نے اپنی بیٹی دے اپنے شاگرد دے نال نکاح کر دیتا حضرات محترم چند دنوں دے بعد یا چند مہینیاں دے بعد یا چند سالاں دے بعد انہوں دی آپس نہ بنی شاگرد نے مولانا دی بیٹی نو طلاق دے دیتی اللہ اکبر طلاق ہو گئی تے چند دنوں بعد وہ جوان استاد محترم نو نظر نہیں آندا کہ استاد جی کہن لگے طالب علمانو یار او کتے گیا ہے مینوں بخاؤ تے صحیح مینوں ملاؤ تے صحیح آندا کیوں نہیں انہوں نے پوچھیا جوان نو کہندا مینوں شرم آندی ہے میں استاد جی دی بیٹی نو طلاق دتی بنی نہیں ساڈی میں طلاق دے دتی تے مینوں شرمندگی ہوندی ہے میں اپنے استاد جی دے سامنے کیڑا منہ لے کے جاواں کہ استاد جی نے بلا لے اپنے کول کی مسئلہ ہے تینو استاد جی میں تہاڈی بیٹی نو طلاق دے دیتی تے مینوں تے شرمندگی آندی سی ڈر لگدا سی استاد جی کی کہن گے تے استاد جی کہن لگے ویکھیا جے جڑے دین نو سمجھن والے استاد جی کہن لگے پتر میرا تیرا کوئی کو رشتہ تے نہیں سی میرے تیرے 3 رشتے سن 3 رشتے پہلا رشتہ ایمان والا رشتہ دوسرا رشتہ علم والا رشتہ میں تیرا استاد تے تو میرا شاگرد تیسرا رشتہ اللہ اکبر دماغ تے سسر والا ایک ختم ہویا ہے باقی 2 تے ختم نہیں ہوئے ایویں میرے تو دور جا کے میری جنت نہ خراب کر دیویں میری آخرت نہ خراب کر دیویں نہیں بنی تے نہ صحیح آیا کر بیٹھیا کر میرے کول اے معاملات اللہ دے سپرد نے حضرات محترم نو صلہ رحمی کیا جاندا جے میرے پیغمبر نے فرمایا دنیا تے بھی ایسے بندے نو سزا دتی جائے گی جڑا بندہ قطع رحمی کردا ہے تے تیسرا بد نصیب اللہ اکبر میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ بغاوت تے اتر آندا ہے یعنی جڑا بندہ ہر ویلے اللہ دیاں نافرمانیاں ہی کردا رہندا ہے حکم عدولیاں ہی کردا رہندا ہے شراب تے نشے ہمیشہ تو رہن والا کدی نماز نہ پڑھن والا ہمیشہ ہی رب دی نافرمانی دن وی نافرمانی اندر راتاں وی نافرمانیاں دے اندر گزردیاں نے اللہ تعالی ایسے بندے نو وی ذلیل کر دے جے ایسے بندے نو وی دنیا تے سزا دتی جاندی ہے اللہ اکبر سید سب
سفیان شاہ نقوی صاحب فضل اللہ ہڈی جماعت دے بہت بڑے عالم دین نے سرگودا دے اللہ اکبر ذات محترم بیان کرتے ہیں ایک دفعہ سرگودے دے علاقے جب فوتگی ہو گئی اسی اوتھے گئے جنازہ پڑھن واسطے نہ کہ مولانا تسی جنازہ پڑھاؤ کہندے میں اگے آیا جنازہ پڑھان لگ پیا گل بڑی سمجھن والی جے شہد تواڈے سینے چ اتر جائے پیغام اجدا کہندے نے میں جنازہ پڑھان لگا نا تے میں پڑھیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اے بڑی ایت مینوں بھول گئی باقی تین ایتاں پڑھ لیاں تے ایاک نعبد و ایاک نستعین مینوں بھول گیا میں بار بار پیچھوں پڑھا مینوں ایت ہی نہ آوے انج لگے جویں اللہ نے سورۃ فاتحہ ہی سینے وچوں کڈ لئیے میں بڑا پریشان ہویا آخر کار اک گیا تھک گیا میں سلام کہہ دیتا میں کہا میرے کو نہیں پڑھایا جا رہا جنازہ کسی اور نو آکھو نا پیچھوں بندے لقمہ بھی دیندے رہے عالم دین صاحب مگر کوئی نہ سمجھ آئی عالم دین دوسرے نو کے کیتا تسی جنازہ پڑھاؤ اور نہ بھی پڑھنا شروع کیتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایتھے جا کے وہ بھی اڑ گئے انہاں نوں اگلی ایت نہ سمجھ آئے ورنہ کہندے میں پیچھوں بڑے لقمے دیتے انہاں نوں سمجھ ہی نہ آوے آخر کار تھک کے انہاں بھی سلام پھیر دیتا نہیں پڑھایا جا رہا جنازہ ایک عام بندہ سادہ کے ہویا انہیں جنازہ جویں دا آندا سی پڑھا چھڑیا جنازے تو فارغ ہوئے مولانا کہندے اسی بڑے پریشان ہوئے یار ایڈے بڑے بڑے عالم دو بندے گلاں کرن لگ کیا پسندر اتنے بڑے بڑے دو عالم شیخ الحدیث قسم دے عالم انہاں نوں سورہ فاتحہ ہی نہیں آئی بنیا کیے کی گل ہوئی تحقیق کوئی تے پتہ لگیا او جڑا بد نصیب مریا پیا ہے جدا جنازہ ہے ساری زندگی رب دے گھر دا منہ ہی کدی نہیں ویکھی ساری زندگی انہیں نماز ہی کبھی نہیں پڑھی ذلیل ہو گیا معاشرے اندر ہر بندہ کہ لو بھی انہوں سزا بھی کھولا اللہ دنیا تے بھی ذلیل کر دیندے نے اللہ آخرت دے اندر بھی عبرت دا نشان بنان گے فرمایا جڑا بندہ تیسرا بندہ ہر ویلے ہی سرکشی اندر رب دی ناراضگی دا سبب بنن والا ہر ویلے ہی اللہ دی نافرمانیاں وچ رہن والا نا میرا ویر انج نہ کریا کر رب تو ڈریا کر اپنی آخرت دا خیال کریا کر کیا ویکھیا کر قبرستان اندر کٹے کٹے جوان پینی مٹی چ مٹی ہوئے انہاں دا بھی خیال سی آج گزر جائے گی کل توبہ کر لوانگے پرسوں توبہ کر لوانگے اجے بڑی زندگی پئی ہے مگر انہاں نوں زندگی نے مہلت ہی نہ دیتی وقت پتہ ہی نہ لگیا تے کدوں موت دا وقت آ گیا اللہ اکبر ویر رب دی ناراضگی تو بچیا کر تیرے پیغمبر نذیر بن کے آئے اللہ دے نبی نے آگاہ فرمایا اللہ اکبر ایتھے ہی بس نہیں تیرے پیغمبر نے دسیا لوگو عذاب قبر تو بچ جاؤ قبر دے عذاب بڑے سخت نے فرمایا جدوں بندے نوں قبر دے اندر نہد اندر اتاریا جاندا ہے تے منکر نکیر آندے نے ڈراونیاں شکلاں دے اندر آوازاں مارتے اندر فرمایا منکر نکیر جدوں قبر نوں پھاڑ دے اندر آندے نے انہاں دیاں آوازاں اتنیاں ہیبت ناک نے اگر دنیا نوں سنا دتیاں جان تے دنیا بے ہوش ہی اڑ جان دنیا پاگل ہو جائے بن کی گیا ہے اتنی ہیبت ناک آواز قبر دے اندر کلا بندہ ہونا ہے ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں برا بھی کوئی نہیں بہن بھی کوئی نہیں کوئی سجن بیلی نہیں بندہ کلا ہی قبر دے اندر تنہا آ کے فرشتیاں سوال کرنے میرے تیرے کو من ربو کا ماں دینوں کا من نبیوں کا کار تیاری ہے نہ سوالہ دے جواب دین دی اگر جواب نہ آئے تو سنیا قبر عذاب اندر بدل جائے گی قبر دے اندر جہنم دے بستر لگ جان گے اگر انہاں گلاں دا جواب نہ آیا تے پھر قبر دے اندر سب دے بچو تے ٹھویاں نے تینوں جناب تڑپا کے رکھ دینا ہی قبر اندر مٹی دے اندر مٹی ہونا ہی اور یاد رکھے کم تے نڑو کے رہنا ہی منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ نخرى اللہ فرماتے نے اسی مٹی تو بنایا تے ایک دن مٹی وچ ملا دینا ہے
اللہ دے نبی فرماتے نے میں ویکھیا ایک دن خواب دے اندر قبر دے حالات میرے نبی نے بیان کیتے اللہ اکبر فرمایا میں خواب ویکھیا نا ایک بندے نوں این کر کے بٹھایا ہویا ہے تے ایک جناب فرشتوں دی زبان کٹدا پیا ہے اور اون دے جناب اے جناب سیڈاں جڑیاں نے بادشاہ نوں چیردا پیا ہے او دے رخساراں نوں کٹی جاندا ہے سجے پاسیوں کٹدا ہے تے جناب پھر کھبے پاسیوں کٹدا ہے جدوں کھبی سائیڈ کٹدا ہے تے سجی ٹھیک ہو جاندی ہے میں بڑا تعجب کیتا ایک بندہ زمین تے بیٹھے ہے تے اودے سر وچ پتھر ماریا جاندا ہے ساروں دا پھٹ جاندا ہے تے ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے پتھر دور جاندا ہے تے او چوک کے پھر لے کے آندا ہے پھر اندے سر وچ مارن لگدا تے دا سر پھر سلامت ہوندا ہے او پھر سر وچ ماردا تے پھر سر پاڑ دیندا ہے میں ویکھیا ایک تندور بنیا ہویا ہے جدے وچ اگ جناب اللہ اکبر پھڑکدی پئی ہے کئی عورتاں تے کئی مرداں نوں اندے جلایا جا رہا ہے او محنت کوشش کر کے اٹھتے آندے نے اچانک اگ انہاں نوں پھر تے دے اندر لے جاندی ہے اللہ اکبر آقا فرماندے میں ویکھیا ایک خون دی بدبودار ندی ہے او تے چک بندہ گوتے کھاندا پھردا ہے او کوشش کر کے کنارے ول آندا کہ میں باہر نکل جاواں اللہ اکبر تے باہر کھڑا ایک بندہ اون دے چہرے تے پتھر ماردا ہے تے اوندا چہرہ پھٹ جاندا ہے زخمی ہو جاندا ہے اللہ اکبر میرے مسلمان بھائی بچ جا اللہ دی ناراضگی تو بچ جا قبر دے حالات میرے نبی بیان کیتے آقا فرماندے میں پوچھیا جبرائیل اے کون ہے جدے جناب رخسار کٹے جا رہے نے اللہ دے نبی جی گل گل تے جھوٹ بولن والا بندہ جھوٹ بھی انج دا بولدا ہے کہندا جھوٹ زمانے چ نشر ہو جاندا ہے پھیل جاندا ہے جھوٹ اللہ اکبر جھوٹ بولن والا بندہ اللہ اکبر حضرت محترم قبر دے اندر ہوندا ایڈا پیڑا انجام نذیر نبی نے دسیا ہے میرے پیغمبر نے آگاہ کیتا لوگو جھوٹ نہ بولیا جے مگر نہ قبر اندر رخسار کٹے جان گے اللہ اکبر کٹر دے نال تے بچان والا بھی کوئی نہیں ہوئے گا میرے پیغمبر نے آگاہ کیتا ہے اللہ اکبر لہذا بچ جاؤ تے ڈر جاؤ کائنات دے رب کولو اوے بندیا قبر نہ بھلامی بندیا قبر نہ بھلامی وچ اس دے تو جانا جی دے وچ کئی بلاواں بندیا قبر نہ بھلامی جی دے وچ تو ہے جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا کر او دے لئی تیاری او تے مشکل واری بڑی سخت او گھاٹی جتھے تینوں دا بیانا بڑی سخت او گھاٹی بڑا بڑا برا او ٹھکانا بندیا قبر نہ بھلامی وچ اس دے تو جانا وچ اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے جلدی ہون دوالے ڈنگ مار مارے انہاں تینوں بڑا تڑپانا بندیا قبر نہ بھلامی وچ اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتے باپ تے مائی نہ کوئی بہن نہ بھائی نہ کوئی دوست بیلی جنہیں آ کے چھڑانا بندیا قبر نہ بھلامی وچ اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا وچ قبر دے اندھیرا بیلی لگنا نہیں تیرا لیکن کیے تو جامی جنہیں چانن کرانا بندیا قبر نہ بھلامی وچ اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا چنگے عمل کمامی بچ بندیا تو جامی بنا عملہ نہ تیرا کسے بار ونڈانا بندیا قبر نہ بھلامی وچ اس دے تو جانا او دے وچ کئی
بلاواں جنہ وڈ وڈ کھانا بھول جاویں نہ شریف کری رب دی تعریف بھول جاویں نہ شریف کری رب دی تعریف ادوں یاد تو رکھی جنے کرم کمانا بندیا قبر نہ بھلاویں وچ اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اللہ اکبر میرے آقا فرماتے نے پہلا بد نصیب جدے رخسار کٹے جا رہے نے جھوٹ بولن والا اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے لوگوں جڑا بندہ میں ویکھیا جدے سر تے پتھر مار کے او دے سر نو پھاڑیا جا رہا ہے میرے آقا فرماتے نے اے او بندہ ہے جبرائیل دسن لگے اللہ دے نبی جی سونیا محبوبہ فرمایا اے او بد نصیب ہے جڑا بندہ حضرات محترم جڑا دنیا تے اللہ نے جنوں علم عطا کیتا سی مگر عمل نہیں سی کریا کردا نمازاں وچ بڑا سست عشاء تے فجر دے تے بڑی باری گزردی اج پتھر مار مار کے دے سر نو پھاڑیا جا رہا ہے تے نبی پاک علیہ السلام فرماتے نے میں ایک تندور ویکھیا آگ اندے چ بھڑکدی پئی ہے کئی مرد تے کئی عورتوں دے جلائے جا رہے نے اگ کدی انہاں نوں اوپر کنارے تے لے کے آندی ہے انہاں نوں امید لگدی اسی باہر آواں گے مگر اچانک آ کے انہاں نوں پھر بستی چ لے جاندی ہے پوچھیا جبرائیل کون بد نصیب نے میرے نبی نو حضرت جبرائیل فرماندے سونیو تہاڈی امت دے زانی مرد و خواتین نے نہ میرا ویر زنا تو بعد آ جا نہ میری بہن اپنی عزت نو نیلام نہ کریا کر اللہ اکبر زانی لوگاں دا انجام زانی لوگاں دا انجام میرے نبی آگاہ کر گئے ہن مرضی تہاڈی ہے تسی بعد آؤ یا نہ آؤ میرے پیغمبر فرماتے نے خون دی پری ندی اندر ایک بندہ گوتے کھا رہا ہے جدوں باہر نو آن لگدا تے چہرے تے پتھر مارے جاندے نے اللہ دے نبی فرماتے نے اے کون بد نصیب ہے فرمایا سونیا اے تہاڈی امت دا سود خور بندہ ہے سود خور بندہ سود لیندا ہے سودی کاروبار کردا ہے سود دا وپار کردا ہے بندیاں نوں پریشان کردا ہے سودی کاروبار اوے سود ایڈا وڈا گناہ ہے جنوں قرآن وچ اللہ نے اپنے نال اعلان جنگ آکھیا اسی غور ہی نہیں کردے نبی پاک نے اللہ تعالیٰ فرماتے نے جڑا بندہ سود کھاندا ہے انہیں اللہ دے نال اعلان جنگ کیتا ہے ایتھے لوگ کہندے نے نہیں جی اسی امریکہ نال نہیں لڑنا کیوں جی سپر پاور تے جڑا اللہ نال اعلان جنگ کیتی کھڑا ہے او دا کی بنے سود بہت بڑا گناہ جے سود دے 70-72 درجے تے سب تو چھوٹا گناہ دا درجہ انجے جویں سکی ماں نال بدکاری کرو اسی باز ہی نہیں آندے بعض دفعہ شوق دے نال اسی سود کھانے ہیں شوق نال اے جی ویاہ آ گیا تے نویں نوٹ لے کے آؤ تے نویں نوٹ ہونے نہیں لبدے نے جننے ہوندے نے اتے پیسے دیتے جاندے ویاہ آ گیا تے 3000 دا ہار پانا منڈے نوں تے کنے دا ملدا ہے سود نوں سنگ لگے ہوئے نے اے سود ہی ہے بچو انہاں چیزاں تو اے سود جے اور اے دیتے بھی علماء نے فتوہ دیتا ہے اے جڑے اسی موبائلاں تے ایڈوانس منگانے ہیں اے دے تو بچو اے بھی سود جے منگائے 15 روپے تے پے 25 گئے سود لین والا بھی جنمی تے سود دین والا بھی جنمی میرے پیغمبر نے آگاہ فرمایا وَمُبَشِّرًا وَنَذِيرًا اسی اپنے پیغمبر نے مبشر بھی بنایا اور نذیر بھی بنایا میرے پیغمبر اللہ دی عذاباں تو آگاہ کر دے رہنے توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک نے آگاہ کیتا ہے پھر نبی پاک دی حدیث تے غور کرو سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول کچھ لوگ آئے تے کہن لگے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جی سانو کوئی انج دی حدیث سناؤ نہ انج دی کہ ڈائریکٹ تسی نبی پاک دے کولوں سنیے کول بیٹھ کے اکھاں نال ویکھیا بیان کردیاں کناں دے نال گل سنیے اللہ اکبر تے حضرت ابو ہریرہ حدیث بیان کرن لگے تے حضرت ابو ہریرہ بے ہوش ہو گئے حضرت ابو ہریرہ تے غشی تاری ہو گئی ہوش اندر آئے پھر بیان کرن لگے پھر بے ہوش ہو گئے پھر ہوش آئی اللہ اکبر جناب ابو ہریرہ جی گل کیے پر میں سنو نبی پاک دی حدیث
حدیث ایک دن اللہ دے نبی نے بیان کیتا آقا فرماتے نے صحابہ سب تو پہلے بد نصیب جڑے جہنم میں سٹے جان گے منہ دے بل کسیٹ کے جہنم میں سٹے جان گے پتہ ہے کون ہون گے فیصلہ بادیو مشرک نہیں ہون گے اللہ اکبر زانی شرابی نہیں ہون گے فاسق فاجر نہیں ہون گے کون ہون گے اللہ اکبر آقا فرماتے ہیں ایک شہید ہوئے گا ایک جناب عالم دین ہوئے گا ایک سخی ہوئے گا اے تین بندے یار عالم دین دا تے مقام ہی بڑا آلہ ہے شہید دی شہادت دا رتبہ ہی بڑا بلند ہے تے سخاوت کرنے والا مقام کی ڈال لائے مگر اللہ اکبر تینہ بندیاں دے اندر بیماری کڑی پائی جا رہی ہے تینے بندے ریاکار نے ریاکار میرے بھائیو نمازاں پڑھتے ہو وخان واسطے نہ پڑھیا کرو رب نو منان واسطے پڑھیا کرو حج کر دیو حاجی صدان واسطے نہیں اللہ کو جنت لین واسطے کریا کرو صدقہ کر دیو اللہ اکبر غنی تے سخی کمان واسطے نہیں بلکہ میرے مسلمان بھائیو رب نو راضی کرنے واسطے رب کو اجر لین واسطے کریا کرو میرے پیغمبر فرماندے شہید نو بلایا جائے گا اللہ فرمان گے ہاں بھئی میں تنو جوانی جیسی نعمت عطا کی تھی دس نہ کتے گزاری تے کی تھی اللہ میں تیرے رستے قربان کر دی تھی اللہ فرمان گے تو جھوٹ بولنا ہے غلط بیانی کرنا اللہ جی دنیا جان دی فرمایا کہا تو سمجھدا یہ سی تیرا ارادہ یہ سی دنیا جانے بڑا دلیر بندہ ہے بڑا بہادر آدمی ہے کہ دنیا کہندی ری تینو بہادر آج ساڈے کول کچھ نہیں فرشتیاں نو حکم دیتا جائے گا تے منہ دے بل کسیٹ کے جہنم میں سٹ دیتا جائے گا اللہ اکبر عالم دین نو بلایا جائے گا جدوں حدیث پڑھنے انج لگدا ہے کہ اسی ہے ہی بڑے نکمے ہیں دے پلے ہی شے کوئی نہیں اللہ کو پتہ نہیں کی بننے ہوتے جا کے عالم دین نو بلایا جائے گا تے اللہ پوچھا تینو علم دیتا سی تینو انداز دیتا سی تینو گفتگو کرن دا سلیقہ دیتا سی دسنا کی کردا رہا میں دن رات تبلیغ کردا رہا بڑے لمبے لمبے سفر کیتے تے میں بڑیاں جناب تقریراں کیتیاں تے بڑا لوکاں نوں علم سکھایا اللہ فرمان گے تو جھوٹ بولدا پیا ہے اللہ جی دنیا جان دی ہے میں بڑا بڑا خطیب تے بڑا بڑا عالم سی اللہ فرمان گے تو چاہندا ہی اے سی کہ دنیا کہ بڑا بڑا عالم ہے بڑا بڑا خطیب اشتہار لگن تے بینر چھپن تے نعرے مارے جاون اج ساڈے کول تیرے واسطے کچھ نہیں منہ دے بل جہنم میں سٹ دتا جائے گا اللہ سبحانہ کائنات دے رب اسی بڑے گناہگار اللہ ساڈے عملاں نہ ویکھی اللہ اپنی رحمت نال معاف کر دیویں جے ساڈے عمل ویکھن لگ پیا تے ساڈے پلے تے شے ہی کوئی نہیں بچی اللہ ساڈے پلے تے ہے ہی کچھ نہیں اسی خطاکار بندے ہاں اللہ تو رحمت نال معاف کر دیویں اللہ ریاکاریاں تو بچا لے اللہ دی خلاوے تو بچا لے تے اگر تو پکڑن تے آ گیا حساب لین تے آ گیا تے پھر اسی کیویں جاواں گے تیری جنت اندر والا تو کریم سنو معاف کر دیویں تیسرا بندہ سخی بندہ بلایا جائے گا ہاں بھی تینوں دولت دیتی سی کی کیتا اللہ تینے بھی خرچ کیتی تے رات بھی خرچ کیتی اللہ فرمان گے جھوٹ بولنا ہے تو تاں خرچ کردا سی لوگی کہن بڑا سخی بندہ ہے بڑا رحم دل بندہ ہے دنیا کہندی رہی اج ساڈے کول کچھ نہیں تے منہ دے بل کسیٹ کے پہلے دن بد نصیب جڑے جہنم وچ سٹے جان گے ویر ریاکار سٹے جان گے میرے دوستا بزرگا میری ماں پہن ریاکاری نہیں کرنی اللہ دی رضا واسطے عمل کرنے نے اللہ دی رضا واسطے رب نو راضی کرنے واسطے عمل کرنے نے نماز پڑھنی اللہ واسطے صدقہ کرنا ہی اللہ واسطے روزہ رکھنا ہی اللہ واسطے اللہ اکبر نماز پڑھنی ہے رب واسطے ہر کام میرے اللہ واسطے کریا کر اللہ واسطے اللہ اکبر وضو بنا لیا کر نماز پڑھنے واسطے آ کر اللہ میں تیری رضا واسطے پڑھن لگا اللہ میں نیکی کرن لگا میں تیری رضا واسطے کرن لگا ماں اللہ اکبر اللہ میرا آج وضو تیرے لیے ہے اللہ میرا آج وضو تیرے لیے ہے ہر کام طہارت کا شروع تیرے لیے ہے ہر کام طہارت کا شروع تیرے لیے ہے
ہر کام طہارت کا شروع تیرے لیے ہے، تسلیم کیا میں نے تو مسجود تجھی کو، مسجود تجھی کو، تیرے لیے سجدہ ہے رکوع تیرے لیے ہے، اللہ میرا آج وضو تیرے لیے ہے، ہر سمت تیری قدرت کے نظارے میرے مولا، نظارے میرے مولا، کعبے کی طرف میرا رجوع تیرے لیے ہے، کعبے کی طرف میرا رجوع تیرے لیے ہے، اللہ میرا آج وضو تیرے لیے ہے، نیت نہ ہو گر صاف تو پھر کیسی نمازیں، پھر کیسی نمازیں، پھر کیسی نمازیں، میرا تو فقط خوش و خضوع تیرے لیے ہے، میرا تو فقط خوش و خضوع تیرے لیے ہے، اللہ میرا آج وضو تیرے لیے ہے، منبر پہ جو بیٹھا ہوں تو سب تیرا کرم ہے، منبر پہ جو آیا ہوں تو سب تیرا کرم ہے، سب تیرا کرم ہے، الیاس نے چھیڑا جو موضوع تیرے لیے ہے، الیاس نے جو چھیڑا موضوع تیرے لیے ہے، اللہ میرا آج وضو تیرے لیے ہے، ہر کام طہارت کا شروع تیرے لیے ہے، اللہ اکبر۔ مولا کریم فرماتے ہیں وَمُبَشِّرًا وَنَذِيرًا، میرے پیغمبر مبشر بھی نے نذیر بھی نے، میرے نبی نے آگاہ کیتا ریاکار بندے دی کوئی نیکی قبول نہیں ہونی، ریاکاریاں تو بچو۔ اللہ اکبر۔ ایک اور حدیث تے غور کرے آجے، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی پاک نے آگاہ فرمایا لوگوں تین ایسے بد نصیب بندے نے قیامت والے دن جنہ وال اللہ نظر رحمت نال ویکھنا ہی پسند نہیں کرے گا، اللہ تعالی نال گل کرنا ہی پسند نہیں کرے گا، اللہ انہوں گناہاں تو پاک نہیں کرے گا۔ تین بد نصیب بندے یار ویکھو نا، ساڈے کول آس امید یہ وے کہ رب نے رحمت کرنی ہے اسی بخشے جاواں گے، تے جنہ بد نصیباں نوں اللہ رحمت دی نظر نال ویکھے گا ہی نہیں، انہاں دا کی بنے گا؟ مارے گئے، برباد ہو گئے لین۔ اللہ اکبر۔ کون بد نصیب؟ فرمایا پیڑا بندہ اللہ اکبر جان بوجھ کے اپنی شلوار ٹخنیاں تو نیچے لٹکان والا، اپنا تیبند جناب ٹخنیاں تو تھلے رکھن والا، تکبر دی بنا تکبر دی علامت ہے۔ میرے نبی نے فرمایا مرد جڑے نے انہاں نوں اپنے ٹخنے ننگے رکھنے چاہیے نے، اپنا کپڑا اپنی شلوار ٹخنیاں تو اوپر رکھنی چاہیے۔ اللہ اکبر۔ ایتھے بندے مذاق کرن لگ جاندے جے نبی پاک دی سنت تے عمل کریے تا ایتھے بازار وچ گزرو تے بندے مذاق کرن لگ اوے ایتھے پانی لگیا ہویا ہے، بندے گلاں کر دے جے۔ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، میرے پیغمبر نے فرمایا سنت نبی پاک علیہ السلام دی ٹخنیاں تو شلوار اونچی رکھے مرد، عورت ٹخنے ٹاک کے رکھے تے مرد ٹخنے ننگے رکھے۔ اور اتنا اللہ نو برا لگدا ہے عمل مرد دا اگر وہ ٹخنے چھپاندا ہے تے اللہ تعالی قیامت والے دن نظر رحمت نال ویکھن گے ہی نہیں۔ ایڈا وڈا کام ہے تے اسی غور ہی نہیں کردے۔ 100 دے وچ 2 بندے تانوں لبن گے ایسی اے سنت عمل کر دے، 98% 99% بندے جڑے نے انہاں نوں پتہ ہی نہیں ہے سنت۔ ایڈی وڈی ناراضگی ہے اللہ دی۔ فرمایا جڑا بندہ اپنے ٹخنے ٹھاک کے رکھدا ہے مرد، اللہ رحمت دی نظر نال ویکھن گے نہیں، گل کرنا ہی پسند نہیں کرن گے، اللہ دا گناہ ہی نہیں معاف کرن گے۔ تے دوسرا بندہ جڑا بندہ احسان کر کے احسان جتلاندا اے، احسان کیتا نیکی کیتی تے پھر کہن لگ گیا لے اسان تینوں یاد نہیں، میں تینوں کھانا کھوایا سی، میں تینوں کپڑے لے کے دیتے سن، تانے مارن لگ گیا۔ فرمایا احسان کر کے جناب جتلان والا بندہ
اللہ انہوں نظر رحمت نہیں ویکھن گے، ایدہ گناہ معاف نہیں کرن گے۔ احسان کر کے جتلایا نہ کر، احسان کر کے جتنا نہ انجیے۔ جویں کچھ بندہ کہہ کرے الٹی کرے تے واپس انہوں خودی پی جائے، واپس انہوں خودی چٹ جائے۔ احسان دا جناب احسان کر کے جتنا نہ انج دی مثال ہے، نہ میرے بھائی احسان کر کے نیکی کر کے جتلایا نہ کر۔ اللہ اکبر۔ تے تیسرا بد نصیب فرمایا جڑا بندہ قسمہ چک چک کے اپنا مال ویچ دائے، جھوٹیاں قسمہ اٹھا کے اپنی چیز ویچ دائے، نکیاں نکیاں گلاں 50 روپے دی خاطر 100 روپے دی خاطر 1000 روپے دی خاطر جھوٹیاں قسمہ چک دیو۔ اللہ تو ڈر جاؤ، اللہ رحمت دی نظر نالی نہیں ویکھے گا، اللہ تعالی اس بندے نو کدی معاف نہیں کرے گا۔ انہاں گناہاں تو بچو۔ نذیر پیغمبر نے آگاہ کیتا جے ڈرایا جے اللہ دے عذاب تو، کہ میرے نبی نے جہنم دیاں خولناکیاں بیان کیتیاں، فرمایا لوگو جہنم دی اگ اے دنیا والی جڑی اگ نا اے دے تو 70 گنا زیادہ تیز اگ ہے جہنم دی اگ۔ اللہ اکبر۔ تے جہنم نو فرشتیاں نے زنجیراں دے نال جکڑیا ہویا ہے تے قابو کیتا ہویا ہے۔ قیامت والے دن اللہ اے جڑی گرمی دی شدت ہوندی ہے، نبی پاک فرماتے نے جہنم دے اندر اللہ اکبر اتنی گرمی تے اتنی شدت ہے جدوں جہنم ساہ باہر لیندی ہے تے گرمی دی شدت پیدا ہو جاندی ہے تے بندے آندے نے لو جی کیڑے پاسے جائیے، ایسی بھی کام چھڑ گئے نے تے جدوں جناب جہنم ساہ اندر نو لیندی ہے ادوں سردی دی شدت بن جاندی ہے۔ آج کل تو رضائیاں تے آ گئی گل، حضرات محترم ذرا غور کرو نا اللہ دے بندیو، اوے دنیا دی سردی تے گرمی سانو برداشت نہیں پیوندی تے جہنم وچ کی بنے گا؟ اللہ تو ڈریا کر تے رب تو معافی منگیا کر تے اللہ دی پناہ طلب کریا کر۔ جہنم دی عذاب اللہ دشمن بھی کسی نو نہ دے وے، اللہ دی عذاب بڑے سخت نے۔ حضور فرماندے معراج دی راتی میں ویکھیا، معراج دی راتی اللہ اکبر کچھ بندے انجدے نے جنہاں دے سامنے اگ دے انگارے پے ہوئے نے، جو چک چک کے اگ دے انگارے کھائی جا رہے نے، بے صبری ہو کے کھائی جا رہے نے، اگ دے انگارے کھاندے پینے کولا کھاندے پینے، بڑھتی ہوئی اگ منہ وچ پائی جاندے نے تے جلی جاندے نے تے کھائی جاندے نے، مجبور کر کے کھلایا جا رہا ہے۔ تے میں پوچھیا جبرائیل اے کون نے بد نصیب؟ فرمایا دنیا تے یتیماں دا مال کھان والے، یتیماں دے مال تے قبضہ کرنے والے۔ اللہ نے بھی فرمایا نا قرآن پاک اندر جڑا بندہ یتیم دا مال کھاندا ہے انجیے جویں او جہنم دی اگ پیٹ وچ کردا پیا ہے تے قیامت والے دن جہنم میں جدوں سٹیا جائے گا۔ آقا فرماتے میں ویکھیا معراج دی راتی اللہ نے مینوں مشاہدہ کروایا، اللہ اکبر کہ او جہنم دی اگ تے کولے کھائی جاندے نے یتیماں دا مال کھان والے۔ تے نبی پاک فرماتے نے میں ویکھیا دنیا کائنات دے لوگو، آقا فرماتے نے عورتاں دی جماعت زیادہ صدقہ کریا کرو، زیادہ خیرات کریا کرو، کیونکہ جہنم دے اندر میں خواتین دی کثرت نو ویکھیا ہے، عورتاں نو ویکھیا ہے، اور ایسی جہنم اللہ اکبر جتھے تنو بھوک لگے گی کھان نو چیزاں نہیں دتیاں جان گیاں، کانٹے دار چاڑیاں تے پتھر جہنم دے اللہ اکبر اے چیزاں تے انہاں لوگاں نو حضرات محترم جڑا شربت دیتا جائے گا جہنم اندر جڑا خالدہ ہویا حضرات محترم انہاں نو جناب پلایا جائے گا، پتہ کی ہوگا پیپ ہوئے گی، ریشہ ہوئے گا، جانی لوگاں دیاں شرم گاواں دے وچوں نکل مالی گندی پیپ تے گندا ریشہ اللہ اکبر جہنم دے اندر گرم ہوئے گا تپا کے انہاں دے سامنے کر دیتا جائے گا، ایسی گندی بدبودار چیز ہوئے گی اللہ اکبر دنیا دے اندر چھٹ دیتی جائے تے دنیا بدبو تو ہی مار جاوے اللہ اکبر ایسی ہے بدناک سزا دیتی جانی جہنمیاں نو۔ نا میرا ویر اللہ دے عذاب تو رب دی پناہ طلب کریا کر، رب دیاں نافرمانیاں تو بعد آ جا۔ حضور فرماتے نے بعد بندے ویکھے انہاں دے سامنے بڑا خوبصورت تے لذیذ گوشت موجود ہے، مگر انہاں دی نام بغل دے اندر ایک ایسا بھی گوشت دا ڈھیر ہے جڑا گندا اور بدبودار تے لوگوں دی بدبو تو پریشان نے تے کیڑے لگے ہوئے نے، مگر او صاف ستھرا چھڑ کے گندا گوشت پہ کھاندے نے۔ میں پوچھیا جبرائیل کون نے بد نصیب؟ اللہ دے نبی جی
اے دنیا دے اندر زانی لوگ نے، زانی لوگ اللہ اکبر جڑے جائز رستے سن، جائز خواتین سن، جائز عورتاں سن، انہاں دیاں بیویاں انہاں نوں چھڈ کے غیراں دے پیچھے ٹریا کردے سن، غیر بیویاں دے نال تعلق قائم کریا کردے سن۔ انہاں دا انجام بد آخری بات تے میرا سلام ہے۔ آقا فرماتے نے لوگوں میں ویکھیا جہنم دے اندر لوگاں دے تانبے جڑے بڑے بڑے ناخن بنے ہوئے نے، تو اپنے آپ دے وجود نو اپنے جسم نو کٹ کٹ کے کھاندے پے نے، اپنے جسم نو کٹ کٹ کے۔ کہ میں پوچھیا جبرائیل کون بد نصیب نے؟ اللہ دے نبی جی یہ کڑی امت دے غیبتاں کرنے والے لوگ نے، جتھے بیٹھ جاندے سن دوجے دیاں غیبتاں کرن لگ پیندے سن، جتھے بیٹھ جاندے سن دوسرے دے عیب بیان کرن لگ جاندے سن۔ غیبت کینوں کہندے نے؟ اپنے بھائی دی غیر موجودگی وچ ایسی گل کرنا جڑی سن کے اونوں چنگی نہ لگے۔ ایک صحابی کہندا اللہ دے نبی ایک بندے دے وچ کوئی عیب پایا جاندا ہے تے او تے پھر اسی بیان کر سکنے۔ فرمایا غیبت اینوں ہی کہندے نے، جے عیب ہے ہی نہیں تے پھر تے تسی الزام لاتا او دے تے۔ غیبت اینوں کہندے نے جتھے بیٹھ جا عجیب ساڈا معاملہ ہے، عجیب اسی لوگ ہاں اوتھے ہی بیٹھ جاواں گے۔ میں ویکھیا مساجد دے اندر اسے مولوی پیچھے نماز پڑھن گے تے او مولوی اٹھ کے باہر جائے گا تے اوتھے بیٹھ جان گے، او دی غیبت کرن، او دے پیچھے جمعہ پڑھن گے تے او دی غیبتاں کرن بیٹھ جان گے، او دے احسان مند ہون گے تے او دی غیبت کرن بیٹھ جان گے۔ اپنے بھراواں دیاں بہناں دیاں عزیزاں دیاں رشتہ داراں دیاں غیبتاں کرن لگ جان گے۔ نبی اللہ تعالیٰ فرماندے نے جڑا لوکاں دیاں غیبتاں کردا ہے انجے جویں اپنے مردار بھائی دا گوشت کھا رہا تے جہنم اندر تانبے دے ناخناں نال اپنا جسم کٹ کٹ کے کھا۔ اللہ اکبر نا میرا بھائی نہ گناہاں تو بعد آ جاؤ۔ نذیر پیغمبر آگاہ کر کے گئے نے، ڈرا کے گئے نے، وگرنہ انجام بڑا پیڑا ہونا ہے۔ آخرت دا فکر کریا کر، آخرت دا فکر۔ اللہ اکبر ہر اسی جتھے چار بندے بہ جائیے، دو بندے بہ جائیے، ساڈا مینیو ہی یہ چلتا ہے معذرت ہر جگہ جتھے بہ جاؤ بس کوئی ایک بندے دی گل چھڑ گئی تے دساں دی اونے سناتی، دساں دی نے سناتی۔ او بھائی ایک امام صاحب دا مینوں نام بھول گیا، انہاں کول ایک بندہ آیا تے کہن لگا امام صاحب میں سنیا تسی میریاں چگلیاں کردے، میریاں غیبتاں کردے ہو۔ تے فرمان لگے جا بھائی میرے نزدیک تے ایڈی اہمیت نہیں بھی اپنی نیکیاں تینوں دے میں تیریاں غیبتاں کر کے میں اپنی نیکیاں تینوں دینیاں، میں نہیں کرتا تیری غیبت۔ جدوں اسی کسی دی غیبت غیر موجودگی کر رہے ہیں در حقیقت اسی اپنی نیکیاں انہوں ٹرانسفر کر رہے ہیں، تینوں پتہ ہی نہیں لگا تے تیرے اکاؤنٹ جو نیکیاں گئیاں بعد پتہ لگے کروڑ نیکی تیری او دے کھاتے۔ بچ جاؤ بچ جاؤ، اوے تم اپنا آپ سنبھالی جل، تم اپنا آپ سنبھالی جل، دنیا تے یار وفا کوئی نہیں، تم اپنا آپ سنبھالی جل، دنیا تے یار وفا کوئی نہیں، ایک وار حیاتی رب دین دے، زندگی دا یار وسا کوئی نہیں، تم اپنا آپ سنبھالی جل، اے دنیا مطلب داراں دی، اے زندگی چار دیواراں دی، تو چھوڑ خوش آمد یاراں دی، ان لانا حق دارا کوئی نہیں، تم اپنا آپ سنبھالی جل، دنیا وچ یار وفا کوئی نہیں، تم اپنا آپ سنبھالی جل، تو لانا قبر چ ڈیرا ہے، اتھے ہونا بہت اندھیرا ہے، کر عمل دے نال سویرا ہے، امنا دے باج بچا کوئی نہیں، تو اپنا آپ سنبھالی جل، دنیا وچ یار وفا کوئی نہیں، تو اپنا آپ سنبھالی جل، میری گل نو یار بھلاویں نہ،
ایویں ضایا عمر گوامینا ایویں ضایا عمر گوامینا اے غفلت چھوڑ سیاںا بن اے غفلت چھوڑ سیاںا بن گیا اے تو مڑ لوٹا کوئی نہیں تو اپنا آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں جد روز محشر آوے گا ہر شخص اسے پچھتاوے گا نیک عمل ہی تینوں چھڑاوے گا نیک عمل ہی تینوں چھڑاوے گا جس غیر نے کرنا دفاع کوئی نہیں تو اپنا آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں ایک بار حیاتی رب دیندے ایک بار حیاتی رب دیندے ایک بار حیاتی رب دیندے زندگی دا یار وسا کوئی نہیں تو اپنا آپ سنبھالی جل فرمایا انا ارسلناک شاہدا شاہدا مبشرا ونذیرا پیغمبر مبشر بھی نے نذیر بھی نے اللہ دے عذاباں تو اللہ تعالی دے ناراضگی تو آگاہ کیتا ہے میرے پیغمبر نے ہن مرضی ساڈی ہے اسی مان کے چنگے بن جائیے نہ مان کے جہنم دا بالن بن جائیے اللہ کول دعا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین